تے جے تو نہ آیو من عید کراون میں عید مناونی کوئی نہیں مہندی کلی ہوئی پئی پئی سک جاسی میں ہتھاں تے لاونی کوئی نہیں تیری قسم زخمی مر ویسا اکا کائی شے کھاونی کوئی نہیں میں رو رو عید وجا لیساں جے تو دید کراونی کوئی نہیں پریشان نہ ہو تین عید کراون میں زخمی وطن تے آساں تیرے نازک ہاتھ دیاں تلیاں تے مہندی آپ میں کول کے لاساں بھول ویسے پچھلیاں نبیاں عیداں جدا نال تیرے میں باساں پیا سڑ سی ویک کے ملک خدا دا تیرے نال انج عید مناساں